أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی رنگ دا نہیں جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی رنگ دا نہیں پاویں جنہ بھی طاقت ور ہووے کوئی او دے حکم دے اگے کھنگدا نہیں غلے نال پرے نے گودام کدرے کتے کھان نو آٹا ڈنگدا نہیں یارو رب جیا ہور سخی کیڑا جیڑا دئی جاندا اے کدی منگدا نہیں ہما قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک رازق و داتا سمیع بصیر علی کل شیء قدیر جو ازل تو کل ہے اب تک کل رہے گا درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم قائد اعظم فاطمہ دی ابو جان حسنین دے نانا جان میرے اور تہاڈے سے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے صحیح البخاری اور صحیح المسلم دی حدیث ہے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے بیان کرتے ہیں کہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں بچہ ماں دے بطن وچ ہوندا ہے 4 مہینیاں دا 4 ماہ دا بچہ ماں دے پیٹ اندر ہوندا ہے تے اللہ پاک او دے بارے متعدد فیصلے فرما دیندا ہے 4 فیصلے اللہ پاک ماں دے پیٹ اندر اس بچے دے فرما دیندا ہے جڑا ہجے تک دنیا تے نہیں آیا پہلا فیصلہ یہ بچہ نیک بنے گا یا بد بنے گا دوسرا فیصلہ اس بچے نے عمر کنی پانی کنی دیر تک زندہ رہے گا تیسرا فیصلہ انہیں رزق کنا کھانا ہے تے کتھوں کھانا ہے چوتھا فیصلہ اس بندے نو موت آئے گی کدوں آئے گی کتھے آئے گی کیڑا ٹائم ہوئے گا کیڑا دن ہوئے گا یہ 4 فیصلے اللہ خالق و مالک بچے دے کر دیندا ہے جدوں بچہ 4 مہینیاں دا ماں دے بطن وچ ہوندا ہے اللہ پاک یہ 4 فیصلے ادوں ہی کر چھڑدا ہے
پھر بھی انسان اس روزی روٹی واسطے دن رات دوڑ لائی پھردا ہے، نمازاں بھلیا پھردا ہے، روزے بھلیا پھردا ہے، جمعے چھڈی پھردا ہے اس روزی پیچھے، عیداں چھڈی پھردا ہے، نماز چھڑ دیندا ہے، روزی دی پہلوں تغودو کردا ہے، نماز بعد چ پڑھدا ہے، حالانکہ اللہ پاک نے تیرے مقدر دا رزق لکھ پہلا ہی چھڈیا ہے، انہیں تیری زندگی اور موت دا فیصلہ بھی لکھ چھڈیا ہے۔ جبرائیل امین نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئے، آ کے عرض کیتی یا نبی اللہ انی دیر تک انسان نو موت نہیں آندی جب تک اپنی قسمت دا رزق کھا نہیں لینا۔ فیصل آباد دے ایک دوست نے واقعہ سنایا کہ ایک ماں جی بہت بیمار سن، حتیٰ کہ 6 ماہ تو وہ کومے دے اندر چلیاں گئیاں، غالباً 6 مہینے وہ کومے دے اندر رہیاں۔ 6 مہینیاں تو بعد ایک دن اٹھ کے تے بہ گئیاں، کہن لگیاں کہ مینوں سیب لیا کے دیو۔ انہاں دے بچیاں نے سیب لیا کے دیتا، کٹ کے ماں جی نو دیتا، ماں جی نے سیب کھا لیا، کھا کے ہجے تک ہٹیاں نے تے روح پرواز ہو گئی ہے۔ یعنی کہ جو 6 مہینے قومے چ رہن تو بعد ایک سیب وہ دی زندگی دا ہجے تک باقی سی جڑا انہیں کھانا سی تے کھان تو بعد موت آ جانی سی۔ جو اللہ پاک نے رزق لکھ چھڑیا ہے وہ انسان نو مل کے رہنا ہے، او دی اندر نہ کوئی کسے دا کم کر سکدا ہے تے نہ کوئی کسے دا زیادہ کر سکدا ہے۔ روزی کمان دے 2 طریقے نے، 2 راستے نے، ایک راستہ حلال ہے تے ایک راستہ حرام ہے۔ ایک راستے دے نال رب راضی ہوندا ہے، ایک راستے دے نال رحمان برکت پاندا ہے، ایک راستے دے نال بندے واسطے ہر طرح دیاں پریشانیاں دور ہوندیاں نے، اللہ او دے گھر دے اندر رزق چ برکت پاندا ہے، او طریقہ ہے حلال۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، سورۃ الدہر ہے، اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیو اپنی زبانی نہ دنیا والیانو اعلان کر دے وہ اللہ جی میں کی اعلان کراں، فرمایا انا ہدینا السبیل اما شاکرا و اما کفورا۔ اللہ فرماندے نے اسی 2 رستے بنا چھڑے نے تواڈے سامنے 2 رستے جا رہے نے، ایک سیدھا ہے ایک پٹھا ہے، ایک حلال ہے تے ایک حرام ہے، ایک جنت جاندا ہے تے دوجا جہنم جاندا ہے۔ فرمایا میں تانوں پھڑ کے تے کسے نو گناہ تو نہیں روکنا، کوئی برائی کرن لگے گا اللہ فرماندے نے میں آپ پھڑ کے نہیں روکاں گا، برائی کر لے گا او دا گناہ لکھیا جائے گا۔ فرمایا اسی 2 رستے او دے سامنے رکھ دیتے نے، چاہے برائی والے رستے تے چلا جائے چاہے سیدھے رستے تے چلا جائے، اگر سیدھے رستے تے جائے گا جنت جان دا مستحق بن جائے گا۔ انا ہدینا السبیل اما شاکرا و اما کفورا، چاہے میرا شکر کر لے چاہے میریاں نافرمانیاں کر لے۔ آمینہ دے لال علیہ السلام ہن جائز طریقہ جیڑا جائز طریقہ کمائی کرن دا، پیسے کمان دا، روزی کمان دا جائز طریقہ کیے، اے دے بھی 2 اصول نے، اے دے چند اصول میں تواڈے سامنے بیان کراں گا۔ انہاں دے وچوں پہلا اصول کیڑا ہے؟ یارو اج ہر بندہ روزی کمان نو پھردا ہے، ہر بندہ اپنے پیٹ لئی پھردا ہے، ہر بندہ اپنے بچے
بچیاں دے پیٹ لی تریا پھردا ہے روزی روٹی پوری کرن واسطے تریا پھردا ہے یارو اسی جائز طریقہ اپنانا ہے اسی غلط طریقہ نہیں اپنانا اسی آپ بھی چنگا کھانا ہے آپ بھی حلال کھانا ہے اپنے بچیاں نو بھی حلال کھوانا ہے او دا طریقے کار کیے پہلا اصول میں تواڈے سامنے رکھنا چاہنا اللہ دا قرآن بیان فرما رہا ہے فرمایا سب تو پہلے عقیدہ ہونا چاہیے رزق کون دیندا ہے بولو رزق کون دیندا ہے اللہ دیندا ہے سب تو پہلے عقیدہ بنانا ہے اے اصول بنانا ہے رب دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا ما اريد منهم من رزق اللہ نہیں چاہتا تواڈے کولوں رزق لیا جاوے میرا رب نہیں چاہتا میں تواڈے کولوں رزق وصول کراں بلکہ وما اريد ان ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین اللہ پاک خود بندیاں نو رزق دیندا ہے اللہ رزق دے تقسیم کردا ہے اللہ نے تے تیرے آن تو پہلی رزق دے بندوبست کر چھڈے نے اللہ اکبر کبیرہ قرآن دا دوسرا مقام یارو عقیدہ بنانا ہے کہ سانو رزق رب بھی دیندا ہے فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین 12واں پارا 12ویں پارے دی پہلی ایت یارو ایتھے 12 گھنٹے ڈیوٹی کرن والے بندے نو اے نہیں پتا مینوں رزق کون دیندا اے میں 12 گھنٹے ڈیوٹی تے کرنا وا 12 گھنٹیاں چ کدی اس رب نو بھی سجدہ کیتا ہے یا کوئی نہ اللہ فرما رہے نے 12واں پارا تے پہلی آیت وما من دابۃ فی الارض الا اللہ رزقها فرمایا زمین تے چلن والے زمین تے اڈن والے پانی چ رہن والے خشکی چ رہن والے تری چ رہن والے 4 لتاں والے 2 لتاں والے 2 پراں والے اللہ فرماندے نے زمین دے اتے چلن والی آسمان نیلے دی چھت دے تھلے رہن والی جنیاں بھی چیزاں نے ساریاں دا رزق میں عطا کرنا وا سب نو رزق میں عطا کرنا وا نیلی چھت تھلے جنیاں بھی مخلوقات نے زمین تے چلن والیاں زمین چ رینگن والیاں ساریاں دا رزق بندوبست میں رب کرنا وا اللہ اکبر کبیرہ قرآن پاک دی تیسری آیت سورۃ العنکبوت تے 17 نمبر آیت اللہ فرماندے نے ان الذین تعبدون من دون اللہ من دون اللہ اوثانا وتخلقون افکا ان الذین تعبدون من دون اللہ اور یارو جنہاں نو تسی رب تو علاوہ پکار دیو اللہ فرماندے نے جنہاں نو تسی میرے تو علاوہ پوج دیو جنہاں نو تسی میرے تو علاوہ مشکل کشا بنا دیو جنہاں نو تسی میرے تو علاوہ حاجت روا بنا دیو لا یملکون لکم رزقا لا یملکون لکم رزقا سورۃ عنکبوت 17 نمبر آیت ترجمے نہ کر جا کے تو پڑھ لویں موبائل چوں کڈ کے تو پڑھ لویں مسئلے حل ہو جان گے فرمایا جنہاں نو تسی میرے تو علاوہ پکار دیو میرے تو علاوہ تیاں پتر منگ دیو میرے تو علاوہ رزق منگ دیو میرے تو علاوہ اولاداں منگ دیو
ہو میرے تو علاوہ مشکل کشائی مانگ دے ہو لا یملکون لکم رزقن یہ توانو کچھ نہیں دے سکدے یہ تہاڈی کوئی مدد نہیں کر سکدے یہ توانو کچھ نہیں دے سکدے اللہ اکبر او یارو یہ تے تواڈے ٹکڑیاں تے پلن والے تانوں کی دین گے فابتغوا عند اللہ الرزق رزق تلاش کرنا ہے اللہ دے ہاں تلاش کرنا ہے رزق لبے گا رب کولوں لبے گا وعبدوہ واشکروا لہ الیہ ترجعون فرمایا میں رب ہی رزق دین والا پہلا اصول مکمل ہو گیا ساڈا عقیدہ پختہ ہونا چاہیے قرآن دیاں 3 آیتاں تیرے سامنے رکھ چھڑیاں نے 3 آیتاں تے ایمان ہونا چاہیے 3 آیتاں نے دسیا ہے رازق اللہ ہے رزق دین والا اللہ ہے مشکلاں دور کرن والا اللہ ہے اللہ تو علاوہ کوئی رزق دین والا کوئی نہیں آج دا عنوان حلال رزق دی اہمیت کی ہے اللہ اکبر کبیرہ دوسرا عقیدہ اللہ اکبر کبیرہ یہ اندر میں ایک اور وضاحت کردہ جاواں حضرت مریم علیہ السلام انہاں نو حضرت زکریا پیغمبر علیہ السلام نے کمرے دی اندر بند کر دیتا اے بھی قرآن کہہ رہا ہے کمرے چ بند کرتا باہروں تالا لا دیتا آپ دور کتے سفر تے چلے گئے یاد آیا مریم تے پیچھے کلی ہے وہ دے کھان دا تے بندوبست میں کیتا کوئی نہیں باہروں میں تالا لایا ہاں مریم اندر کلی ہے اللہ اکبر کبیرہ ادھر حضرت زکریا علیہ السلام جلدی دے نال واپس آئے اللہ اکبر آ کے دروازہ کھولیا آ کے تالا کھولیا تے کی ویکھے آئے حضرت مریم علیہ السلام دی اگے بے موسم پھل پے ہوئے نے سبحان اللہ اور یارو تالے دیاں چابیاں زکریا پیغمبر کول نے رزق دیاں چابیاں رب رحمان کول نے رزق دیاں چابیاں رب رحمان کول نے حضرت مریم دے اگے پہ پھل ویکھے حضرت زکریا پیغمبر علیہ السلام نے کہن لگے مریم باہروں تالا لگا ہے روشن دان کوئی نہیں اے پھل کتھوں آئے نے اے نہیں آکھیا تواڈے جوڑاں دا ہی صدقہ ہے اے تواڈے ہی تفیلوں نے اے تواڈی خاص برکت نا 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 آکھیا قالت ہوا من عند اللہ ہے قرآن صدقے جاواں قالت ہوا من عند اللہ زکریا منو اے رزق میرے رب رحمان نے دیتا ہے رب رحمان نے منو عطا کیتا ہے حضرت مریم دا ایڈا پختہ عقیدہ ہے بند کمریاں اندر بند کوٹھریاں اندر اگر کوئی رزق دیندا ہے تے رب رحمان دیندا ہے پتھراں دے اندر رہن والا کیڑا او دے منہ دے اندر سبز پتا ویکھو گے اونوں رزق دین والا میرا رب رحمان ہے اللہ اکبر کبیرہ دعا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دوسرا اصول کی ہے دوسرا اصول کم حلال کمائی کرندا جائز کمائی کرندا دوسرا اصول کی ہے اللہ اکبر کبیرہ محنت کرنی پائے گی اے نہیں کہ بندہ لیپ لے کے تے چار پائی تے لیٹ گیا ہے اپے رب رزق دے گا میں کار بہ گیا ہاں رزق میرے کار اپے آ جائے گا نا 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 رزق نو پیر نہیں لگے ہوئے روٹی نو پیر نہیں لگے روٹی کمانی پائے گی روٹی لی جانا پائے گا روٹی لی ٹائم کڑنا پائے گا وہ دلی محنت کرنی پائے گی اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن کہہ رہے ہیں سورۃ الملک دوسرا رکوع شروع ہو رہے ہیں کر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ نہیں هو الذی جعل لکم الارض ذلولا فامشوا فی مناکبها وکلوا من رزقہ وَإِلَيْهِ النُّشُورُ
اللہ فرماندے نے چارے اطراف ہوتے اسی تہاڈا رزق کھلار دیتا ہے، تانوں محنت کرنی پئے گی، تانوں جانا پئے گا، رزق لبنا پئے گا۔ اللہ فرماندے نے محنت تو کر لے، حرکت کرنا تیرا کم ہے، برکت پانا میرا کم ہے۔ محنت کرنا تیرا کام ہے، اس کام چ برکت پونا رب رحمان دا کام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن دا دوسرا مقام جائز محنت کرنی چاہیے، صحیح طریقے لی محنت کرنی چاہیے۔ اللہ پاک رزق عطا فرمان۔ آج جمعہ دا دن ہے نا تے سورۃ الجمعہ ہے۔ اللہ فرمان دے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعاتی فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون فاذا قضیت الصلاۃ فانتشروا فی الارض۔ اللہ فرماندے نے او دنیا دیو لوگو، او دنیا کائنات اندر زندگی گزارنے والو، جدو نماز دا ٹائم ہو جائے، جمعہ دا وقت ہو جائے، دکانہ بند کر دے وہ، کاروبار بند کر دے وہ، لین دین بند کر دے وہ، تجارتاں بند کر دے وہ، آ جاؤ میرے گھر دی طرف، آ کے نمازاں ادا کر لو، آ کے اللہ اللہ کر لو، آ کے سجدے کر لو، رب دا قرآن سن لو، نبی دے فرامین سن لو، صحابہ دے تذکرے سن لو۔ اللہ اکبر۔ اگے اللہ فرماندے نے فانتشروا وابتغوا من فضل اللہ۔ او اللہ نے تے جمعے دی بھی چھٹی نہیں دیتی۔ فانتشروا فرمایا جدو جمعہ پڑھ لو، نماز پڑھ لو، فانتشروا پھیل جاؤ، جا کے تے رزق تلاش کرو، جا کے دکانہ کھول لو، اپنا کاروبار کرو۔ وابتغوا من فضل اللہ، وابتغوا من فضل اللہ، میرا اللہ دا فضل تلاش کرو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے بہترین رزق انسان دا، بہترین رزق کیڑا ہے، بہترین کمائی کیڑی ہے؟ نبی پاک فرمان دے نے جڑا بندہ اپنے ہاتھ نال کمائی کردا ہے بہترین کمائی ہے، بہترین رزق ہے۔ اپنے ہاتھ نال کماندا ہے، اپنے بچیاں لئی لے کے آندا ہے، بچیاں دے پیٹ اندر جاندا ہے، اپنے پیٹ اندر پاندا ہے۔ فرمایا اے بہترین انسان دا رزق ہے۔ اللہ اکبر۔ فَإِنَّ نَبِيُّ اللَّهِ داؤد، حضرت داؤد پیغمبر علیہ السلام اپنے ہاتھ نال کمائی کریا کر دے۔ اللہ پاک نے لوہے والا کم حضرت داؤد پیغمبر نو عطا فرمایا۔ ہاتھ نال لوہے نو ٹیڑھا میڑھا کر لیندے، ہاتھ نال تلواراں بنا لیندے۔ اللہ اکبر کبیرہ۔ پتہ لگیا انبیاء بھی کمائی کر دے رہے نے، محنتاں کر دے رہے نے۔ یارو جائز محنت کرنا جائز ہے، کاروبار لی محنت کریا کر، اللہ رزق اندر برکت پا دے گا۔ حضرت داؤد پیغمبر علیہ السلام، حضرت آدم پیغمبر علیہ السلام کھیتی باڑی کریا کر دے، حضرت ادریس پیغمبر علیہ السلام کپڑے سلائی کریا کر دے، حضرت نوح پیغمبر علیہ السلام لکڑی دا کم کریا کر دے، حضرت موسیٰ پیغمبر علیہ السلام بکریاں چرایا کر دے، حضرت داؤد پیغمبر علیہ السلام لوہے دا کم کریا کر دے، حضرت ابراہیم پیغمبر تجارت کریا کر دے، حضرت اسماعیل پیغمبر تجارت کریا کر دے، نال شکار بھی کریا کر دے، حضرت عیسیٰ پیغمبر تجارت کریا کر دے۔ میرے تے تواڈے آقا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تجارت بھی کر دے، آپ بکریاں بھی چراندے رہے نے۔ میرے آقا بکریاں بھی چراندے رہے، میرے آقا تجارت بھی کر دے رہے۔ اللہ اکبر۔ ایک دن نہ صحابہ کرام نبی پاک دے نال سی، آپ رستے چ جاندیاں جاندیاں کی ویکھیا ہے؟ ایک پیلو دا درخت آیا۔ میرے آقا فرماندے نے صحابہ جے پیلو کھانا ہے نا تے کالے کالے پیلو توڑ کے کھایا جے، مٹھے ہوندے نے۔ کالے کالے پیلو توڑ لیا جے، اے مٹھے ہوندے نے۔ آقا جی تانوں کیویں پتا؟ فرمایا میں بھی بکریاں چراندا رہا ہاں،
میں بھی بکریاں چراندا رہا ہاں تے میں بکریاں چراندے چراندے اسی پیلو کھاندے رہے ہاں تاں کر کے آپ نو یہ اندازہ سی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کپڑا ویچیا کر دے، بڑے وڈے تاجر سن کپڑے دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑے وڈے تاجر سن، اللہ اکبر۔ حضرت عثمان غنی سب کہو رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور دے بڑے وڈے بزنس مین سن۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تجارت کرنے والے، اللہ اکبر۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ گھی ویچیا کر دیا، کیوں ویچیا کر دے، پنیر فروخت کریا کر دے۔ یارو شرم کا دی کاروبار کرنا چاہیے دے۔ الحمدللہ میں تواڈے سامنے کھڑا، میں بکریاں بھی چرائیاں، میں گندم بھی گائی ہے، میں مجھاں بھی چرائیاں نے، اللہ پاک نے سارے کام کروائے نے۔ میں بکریاں بھی چراندا رہا ہاں اللہ دی توفیق دے نال، اللہ اکبر کبیرہ۔ اے انبیاء دا شیو ہے، میرے نبی بھی یہ کر دے رہے نے، انبیاء بھی یہ کام کر دے رہے نے۔ حضرت امام بخاری تجارت دا کام کر دے، حضرت امام مسلم تجارت دا کام کر دے، حضرت امام ابو داؤد مصنف دا لکھن دا کام کر دے، حضرت امام ترمذی تدریس پڑھان دا کام کر دے، ابن ماجہ رحمت اللہ علیہ کھیتی باڑی دا کام کریا کر دے، کتابت دا کام کریا کر دے، اللہ اکبر کبیرہ۔ شیخ البانی رحمت اللہ علیہ کڑیاں صحیح کریا کر دے، بڑے وڈے عالم دین گزرے نے، گجراں والے دے۔ شیخ علامہ ناصر الدین البانی رحمت اللہ علیہ کڑیاں صحیح کریا کر دے سن۔ حضرت اللہ اکبر عبداللہ محدث روپڑی رحمت اللہ علیہ کاشتکاری کریا کر دے سن۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ کاشتکاری کریا کر دے سن۔ حافظ عبداللہ شیخو پوری مجھاں چرایا کر دے سن، بڑے وڈے عالم دین سن، بڑے لوکاں نو ہدایت ملی انہاں دے بیان سن سن کے، انہاں دیاں تقریراں سن سن کے۔ حضرت علامہ شہید آخو رحمت اللہ علیہ اپنے دور دے بڑے وڈے بزنس مین سن، اللہ اکبر کبیرہ۔ پتہ لگے ہے انہاں لوکاں نے محنتاں کیتیاں نے، اس وجہ تو کوئی بھی کام کرن تو پہلے آکھیا کر حی القیوم مولا تو سب کا حاجت روا ہے، حی القیوم مولا حی۔ یار محنت کرنی پائے گی، جانا پائے گا، منجی تے بیٹھیاں روٹی نہیں لبے گی، کوشش کرنی پائے گی، حلال طریقے نہ کر، جائز طریقے نہ کرنا تیرا کام میں، حرکت تو کر، برکت میرا رب پاندا چلا جائے گا۔ حی القیوم مولا تو سب کا حاجت روا ہے، میں منگتا ہوں تیرے در کا تو میرا بادشاہ ہے، دامن ہے میرا خالی، دامن ہے میرا خالی، میں ہوں تیرا سوالی، دامن میرا خالی میں ہوں تیرا سوالی، بیٹھا ہوں تیرے در پہ تو بر دے جو گولی کھالی، بیٹھا ہوں تیرے در پہ تو بر دے تو جو لکھالی، جاؤں کہاں میں مولا، جاؤں کہاں میں مولا، ایک تیرا ہی آسرا ہے، حی القیوم مولا تو سب کا حاجت روائے۔ اللہ اکبر۔ تیسرا اصول یاد کر لو، اللہ اکبر کبیرہ۔ تیسرا اصول کیے، دو رستے نے تیرے سامنے جدو تو اپنے کاروبار واسطے نکلیں گا، ایک جائز طریقہ ہوئے گا، ایک ناجائز طریقہ ہوئے گا۔ جائز طریقے تے تو 50,000 کمانا ہے، حرام طریقے تے تو لاکھ روپیہ کما رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ تو فیصلہ کرنا ہے میں حلال طریقے نہ کما کے لے آنا ہے، اینے پیسے مل
ملتے نے تو میں انہیں لے کے آنے نے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا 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 طیبا ولا تتبعوا خطوات الشیطان۔ سورۃ البقرہ۔ اللہ فرماندے نے یا ایھا الناس، اے دنیا دیو لوگو، کلو کھاؤ مما فی الارض، جو کوئی زمین دے اندر ہے۔ اللہ جی زمین دے اندر تے بڑا کچھ ہے، ہن سارا کچھ کھا لئیے؟ فرمایا نا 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 نا، اللہ جی کی کھانا ہے؟ حلالا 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 طیبا طیبا طیبا۔ اللہ نے دو لفظ بولے نے، حلال بھی ہوئے پاک بھی ہوئے، حلال بھی ہوئے پاکیزہ بھی ہوئے، حلال بھی ہوئے چنگا بھی ہوئے، حلال بھی ہوئے۔ اللہ جی حلال تے پتہ چل گیا فلاں چیز حلال، فلاں چیز حلال، فلاں چیز حلال۔ اللہ سونیا کیویں پتہ لگے گا آپ پاکیزہ نہیں ہیں؟ اللہ اکبر کبیرہ۔ ایک استاد محترم گل سنایا کر دے سن، یار او بندے دی کیا بات ہے جیڑا اپنے گھر دے اندروں روٹی کھاندا ہے، گھر دے اندر شے پکدی او کھاندا ہے، تے ہوٹلاں دا حال تے تسی ویکھیا ہی ہے۔ پھر جو واقعات سامنے نے، کوئی کھوتے کھوائی ہوندے نے، شادرہ دا واقعہ ہے، مردے کٹ کٹ لوکاں نوں پکا پکا کھوائی ہوندے سن۔ اللہ، اے طیب نہیں ہے، پاکیزہ نہیں ہے۔ رزق لبنا حلال بھی ہوئے تے پاکیزہ بھی ہوئے۔ اللہ اکبر۔ شوارمے کھائی ہوندے نے، برگر کھائی جاندے نے، کہندے سوادی لگدا ہے، وہ کھرکی جاندا ہے پتہ نہیں کتھے کتھے تے اوویں پکائی بھی جاندا ہے، تائیوں تے سوادی لگدا ہے۔ اللہ اکبر۔ بچو انہاں چیزاں تو، حلال چیز کھاؤ یا او کم سے کم کھاؤ جیڑی تہاڈی اکھاں دے سامنے بندی ہے۔ کوئی پتہ نہیں دنیا تے کی لوکاں نوں کھوایا جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا حلالا طیبا۔ ایک بندے نے مٹھ پر کے کنک دی سٹی تے سٹے اگائے، زمین چوں سٹے اگ پئے، بوری پری اونے کنک دی گائی تے کر لے گیا، او دا آٹا پسوایا، آٹا بنان تو بعد ٹینکی چ پایا، ٹینکی چ پان تو بعد او دی بہو بیٹی نے نیک ہاتھ لا کے تے آٹا گنیا ہے، بسم اللہ پڑھ کے تے آٹا گنیا ہے، آٹا گنن تو بعد بسم اللہ پڑھ کے تے روٹی پکائی ہے، او دا کھان دا مزہ بھی آئے گا۔ حلال طریقے دے نال تو کما کے لے آیا، حلال طریقے دے نال تو پھر کھادا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے یارو اے دو طریقے، ایک جائز طریقہ ہے ایک ناجائز طریقہ ہے، اسی جائز طریقہ اپنانا ہے جیڑا صحیح طریقہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جامع ترمذی شریف دی حدیث ہے، فرمایا لا تزال قدمی یوم القیامہ، اللہ پاک کل قیامت نو ابن آدم کولوں 5 سوال کرے گا، اونی دیر تک ابن آدم قدم بھی نہیں ہلا سکے گا، اپنا پیر بھی نہیں ہلا سکے گا۔ اللہ پاک 5 سوال کرنگے، اے بندیا انہاں دی اندروں ایک سوال اے ہوئے گا، من عینک تاتہو من عینک تاسبا۔ نبی پاک فرماندے نے اللہ فرمائے گا مال کیویں کمایا، مال کتھوں کمایا، مال کیویں لے کے آیا، مال کتھے کتھے لایا، چنگی جگہ تے لایا جہاں بری جگہ تے لایا، مال کیویں کمایا، لوکاں دے نال دھوکھا دے کے کمایا یا صحیح طریقے دے نال کمایا۔ نبی پاک فرماندے نے اللہ پاک اس بندے کو سوال کرے گا، بندیا مال کس طریقے دے نال کماندا رہے ہیں۔ جامع ترمذی شریف دی حدیث ہے، مسلم شریف دے اندر بھی حدیث موجود ہے، فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا۔ فرمایا اللہ پاک بھی پاکیز ہے، اللہ پاک بھی پاک ہے تے پاک لوکاں نوں پسند کردا ہے۔ جڑے لوگ پاکیزہ رزق کھاندے نے اللہ پاک انہاں نوں پسند کردا ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح البخاری دے اندر ایک کتاب البیوع لے کے آئے نے، یار کدی مطالعہ تے کریا کر، بخاری پڑھیا تے کر، ترجمے والی پڑھ لے، مسلم پڑھیا تے کر، ترمذی پڑھیا تے کر۔ امام بخاری نے باپ بنیا ہے، کتاب
دے اندر فرما دینے کیڑا کیڑا کام ہے جیڑا کرنا چاہیے ہے، جیڑا تجارت کرنی چاہیے، کیڑے کیڑے کام اللہ نے برکت رکھی ہے، کیڑا کیڑا کام جائز ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ کتاب البیوع خرید و فروخت دا باب لے کے آئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حجت الوداع دے موقع تے فتح مکہ تو بعد میرے آقا فرماندے نے مکے والے ہو میں اعلان کرنا آج دے بعد مکے دی ہر چیز حرام، ایتھوں دیاں اٹا پٹنا حرام، ایتھوں دے درخت پٹنا حرام، ایتھوں دا گھاہ پٹنا حرام۔ آقا نے سارا کچھ حرام کر چھڑے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ وچوں نبی پاک دے عزیز چاچے بولے کہن لگے سونیو جیڑا ازخر گھاس ہے نا ازخر گھاس سونیو دی اجازت دے دے وہ ازخر گھاس جیڑا ہے۔ آقا فرماندے نے او دی کی وجہ ہے آقا سونیو ازخر گھاس جیڑا ہے اسی اینو سکا کے اسی اپنے گھراں دیاں چھتاں تے پا لینے ہاں۔ آقا سونیو اس وجہ تو اجازتاں دے دیو۔ میرے نبی فرماندے نے الا ازخر، ازخر تو علاوہ ہر چیز حرام ہے۔ مکے دی اٹ پٹنا حرام ہے، اوتھوں دا درخت پٹنا حرام ہے، نبی پاک فرمایا اوتھے شکار کرنا حرام ہے۔ آپ نے فرمایا الا ازخر گھاس جیڑا ہے اونوں تسی استعمال کر سکدے ہو۔ اللہ اکبر۔ آقا سونیو دی کی وجہ ہے فرمایا اے لوہا اے جیڑے سنیارے نے نا انہاں دے بھی کم آوندا ہے۔ امام بخاری نے باپ بنے ہیں سنیاراں والا کام کرنا جائز ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن او دے اندر کاٹ نہ کٹی جاوے، او دے اندر دھوکھے نہ دیتے جان۔ اللہ اکبر۔ آقا سونیو اس گاس دی اگ جلا کے سنیار سونا پگلاندے نے، پگلان تو بعد تیار کر دینے آقا نے اجازت دے دیتی ہے۔ امام بخاری فرماندے نے سنیاراں والا کام بھی جائز ہے، ترخانہ والا کام بھی جائز ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نو ایک عورت نے آکھیا آقا سونیو میں تواڈے لئی ممبر بنانا چاہنی ہاں۔ پتہ لگیا نبی دے دور اندر ترخان بھی سن، لکڑی دا کام کرن والے بھی سن۔ امام بخاری نے اس تو اخذ کیتا ہے لکڑی دا کام کرن والا بہترین کام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بی بی نے کیا آقا سونیو میں تانوں ممبر بنا کے دینا ہے۔ آقا فرماندے نے ٹھیک ہے، ممبر بن کے آ گیا۔ میرے نبی ممبر تے جلوہ فروز ہوئے، آپ نے خطبہ دینا شروع کیتا ہے، ایک بچے دے رون دی آواز آنی بھی شروع ہو گئی۔ اللہ اکبر۔ صحابہ تے خاموشی تاری ہو گئی، نبی پاک بھی خاموش ہو گئے۔ کان لایا او سکا تنا کھجور دا جنوں پکڑ کے نبی پاک پہلے جمعہ پڑھایا کر دے سن، او دی اندر رون دیاں آوازاں آ رہیاں نے۔ نبی پاک اس کھجور دے تنے کولے گئے، آپ نے سینے نہ لایا، آپ نے دلاسے دیتے، درخت نے پہچانیا پیارے پیغمبر نو صلی اللہ علیہ وسلم۔ پتہ لگیا ترخانہ والا کام بڑا سونا کام ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے فرمایا تو اخذ کیتا ہے یہ چنگا کام ہے، بہترین کام ہے۔ اللہ اکبر۔ درزیاں والا کام، درزیاں والا کام نبی پاک دے دور اندر ایک عورت نے آپ دی دعوت کیتی ایک درزی نے۔ اللہ اکبر۔ میرے نبی دی دعوت کیتی، او دے اندر کدو پکائے، او دے اندر گوشت پایا۔ نبی پاک کدو چون چون کے تے آپ منہ چ پا رہے نے، یعنی کہ کدو نو پسند فرما رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ درزی نے دعوت کیتی ہے، امام بخاری نے تو مسئلہ اخذ کیتا ہے درزیاں والا کام بڑا بہترین کام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کپڑے بنن والا جڑے کپڑے بنے جان نے ایک بی بی نے کیا آقا سونیو میں تواڈے واسطے تحفہ چادر دا لے کے آئی ہاں، اپنے ہاتھ نال بن کے لے آئی ہاں، آقا سونیو پہن لو۔ نبی پاک نے وہ چادر اپنے اتے پا لیا ہے۔ صحابہ آندے نے آقا بڑی سونے لگ رہے نے، زیب تن کر لیا ہے اس چادر نو۔ ایک صحابی آندا ہے آقا سونیو چادر بڑی سونی لگ دی ہے کتے مینوں دے دیو۔ نبی پاک دی عادت مبارک، آپ کسے نو جواب نہیں سن دیا کر دے، آپ کسے نو نہ نہیں سن کریا کر دے۔ میرے آقا کر گئے، چادر اتاری لیا کے اس صحابی نو دے دیتی ہے۔ صحابہ کہن لگے یار تو نبی پاک انہوں چادر کیوں لے لئی؟ انہوں ملامت کیتا، کہن لگا میں اپنے اتے لین لی نہیں لئی، میرا دل کردا سی اس چادر نو نبی دا جسم لگ گیا ہے، اے میرا کفن بن جائے، میرا کفن بن جائے۔ اللہ اکبر۔ اینو میں سنبھال
संभाल के रखांगा, जो मैं फौत हो जावांगा अल्लाह अकबर एदा कफन बनाया जाए। इमाम बुखारी ने तो मसला अखज किया है और 10 चक वालिया मैं तुहाडे कोले सही हदीसां लैके आया, पैगाम लैके आया। इमाम बुखारी ने मसला अखज किया है बंदा जिउंदियां जिउंदियां अपना कफन लिया के घरे रख सकदा है। अपना कफन तैयार करके हुणे रखना चाहिए। मौत याद आउंदी है, पता नहीं बाद जो हलाल लगना है या हराम लगना है। अल्लाह अकबर। अपना कफन तैयार रखना चाहिए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने अल्लाह अकबर कबीरा। जगां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, इमाम बुखारी रहमतुल्लाह अलैह किताबुल बुयूत के अंदर ये भी पेशा लैके आए ने जानवरां दी खरीदो फरोख्त। और जानवरां दी खरीदो फरोख्त करने वाले हो मसला जरा गौर ना सुनते जाया जे। अल्लाह अकबर कबीरा। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह ने फरमाया कि इंसान नूं चाहिए खरीदो फरोख्त कर। इत्थे की करदे ने, मझ किसी ने वेचनी होवे ना ते 3 दिन दुध चोना बंद, 3 दिन बंद। वो फिर जो सौदा हो जाता है अगला बंदा बड़ा खुश होता है, यार मझ लभ गई तो दुध वाहवा देंदी। वो चंगा बाल्टा लैके थले बहता है, पहले दिन 10 किलो, फिर दूसरे दिन 6 किलो, तो तीसरे दिन 3 किलो। फिर वो घटना ही कम, क्योंकि दुध तो रोकी रखिया। फरमाया खरीदो फरोख्त हो चुकी है। अगर उस बंदे ने धोखा किया है तुहाडे नाल, तुसी इस बै नूं खत्म कर सकते हो, सौदा वापस कर दिओ, क्योंकि उस बंदे ने तुहाडे नाल धोखा किया है। जानवर का दुध रोक के रखे है, तुहानूं 10 किलो दसिया, देंदी 3 किलो है। अल्लाह। फरमाया 2 बंदे आपस च बैठे ना बै करन, किसी शै दी, किसी चीज़ का सौदा हो रहा है। फरमाया जिन्नी देर तक बैठे रहन उन्नी देर तक आखिर ते किसी का ज़हन बन गया जी मैं नहीं ये शै बेचनी, मेरे को गड्डी है मैं नहीं बेचनी, तो उन्नी देर तक ख़त्म कर सकते हो जिन्नी देर तक वो अलहदा नहीं होंगे। फरमाया जो दोवें साथी अलहदा हो जान फिर वो जिहड़ी कीती गई बै वो फिर ख़त्म हो सकती नहीं। फिर वो जिन्हें शै लई ओहदी हो, हाँ ओहदे अंदर अगर धोखा कीता है, धोखा किया गया, उन्होंने सच्ची गल नहीं दसी, फरमाया फिर वह किया गया सौदा वापस होएगा। उन्होंने चाहिए उन्होंने वापस करे। अल्लाह अकबर। बड़े मसाइल सन और बड़े बड़े ऐसे तरीके ने जिस के अंदर असी गरक हाँ। ऐसियां बैवां जिहड़ियां सानू पता नहीं, ऐसे कारोबार जिहड़े असी करी जा रहे हैं। वक्त हो चुका है, बाकी गल्लां इंशाअल्लाह अगले जुम्मे होणगियां। काफ़ी चीज़ां ने अल्हम्दुलिल्लाह तुहाडे वास्ते मैं लैके आवांगा कि केड़े केड़े ऐसे मसाइल ने जिहड़ियां तो सानू बचना चाहिए, ऐसियां केड़ियां केड़ियां बैवां ने, ऐसे केड़े केड़े कारोबार ने जिन्हां तो बचदियां होयां हलाल रिज़्क कमा के अपनी ज़िंदगी गुजारनी चाहिए। सुबहान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।